ٹھیکا لگ دے بولو سبحان اللہ میں شہری واسطے سنے نا تاکہ مہمان دے آون تو پہلے تساں ستے نہ پائے ہو جگہ ہوئے بیٹھے ہو بولو سبحان اللہ دھڑکے دل تاں دھکا لگ دے دھڑکے دل تاں دھکا لگ دے بڑھاپتی شوخ بھی پھکا لگ دے دھڑکے دل تاں دھکا لگ دے پچھلے بندے سر چیسو دھڑکے دل تاں دھکا لگ دے بڑھاپتی رنگ بھی پھکا لگ دے بڑھاپتی رنگ بھی پھکا لگ دے حضور دی پاک نالین تو حاضر عرش معلّہ جھکا لگ دے حضور دی پاک نالین تو حاضر عرش معلّہ اور میں دعوت نعت لیساں جناب محمد حسنین صاحب کو انہوں نے آمن تو پہلے ایک زوردار نعرہ سنے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ مدنی جوگے جھکدا بکعبہ مدنی جوگے جھکدا بکعبہ زہرا دا بابا سب دا محابہ اے نبیاں دا پیرے ایتے لکھ سلام ایتے لکھ سلام آیا بن وسیلہ رب دا رسول آدم دی توبہ تھی گئی قبول اے نبیاں دا پیر ایتے لکھ سلام ایتے لکھ سلام نوح پاک سیندہ ہے بیڑا ترایا چھری دے تلے زبین کو بچایا اے نبیاں دا پیر ایتے لکھ سلام ایتے لکھ سلام شکارین میں کو ہے جال چ پھسایا کون دساواں میں کو چھڑایا اے نبیاں دا پیر ایتے لکھ سلام ایتے لکھ سلام نکیرین پوچھسن اے عامر دسے سو سوہنے دا چہرہ تاکی کے کھیسو اے نبیاں دا پیر ایتے لکھ سلام ایتے لکھ سلام لٹا بینا گھر کتاب خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آزاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد
जिंदाबाद सुभान अल्लाह माशाअल्लाह।